الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وأهل بيته وإترته أجمعين. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم. معزز محترم سامعین، حاضرین، ناظرین کرام، قرآن مجید فرقان حمید برہان رشید 8ویں پارے وچوں آیا مقدسہ معظمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. دعا ہے اللہ جل جلالہ و اما نوالہ و عز برہانہ و جل شانہ حق آکھن، حق سناون، حق سنن دے نال نال اللہ پاک حق دے اتے عمل کرن دی توفیق سائل نصیب فرمائے. سامعین ذی احترام، انسان اور انسانیت یہ دو چیزیں ہیں. انسان ایک علیحدہ چیز ہے اور انسانیت ایک وصف ہے، مگر یہ دونوں چیزاں لازم اور ملزوم ہیں. ایک تو بغیر دوسری نکارہ ہے، ناقص ہے، فضول ہے. انسان ہوئے انسانیت نہ ہوئے یہ بھی فضول ہے. انسانیت ہوئے تے انسان نہ ہوئے یہ اودے نالو ہی بدتر ہے. انسان تے ہے نہیں، موصوف نہیں، صفت اگر باقی ہوئے تو فائدہ کیا. انسان بھی ہوئے تے نال انسانیت بھی ہوئے. مزہ اس گل ہے اللہ نو جڑا بندہ پیارا ہے، مقبول ہے. اسا اکثر آتے ہیں فلاں بندہ اللہ دا پیارا بندہ، فلاں مولانا صاحب، فلاں بزرگ، فلاں بڑھڑا، فلاں قاری صاحب اللہ دا بڑا نیک بندہ ہے. اس نیک بندے واسطے جو اصل نیکی ہے، حقیقت دے اندر اس انسان دے اندر انسانیت ہے. بندہ حاجی ہوئے تے حاج نہ ہوئے، نمازی ہوئے تے نماز نہ ہوئے. میں شاید کسی دور چلا جاواں گا پھر، کیونکہ اے سارے اندر وصفاں صفتاں ہون دے باوجود پایا نہیں جانیا. طہارت کیتی، وضو کیتا، نماز پڑھی، نمازی بن گئے، مگر ساڈے کول نماز رہی نہیں. حق دیا کہ اگر میں نماز پڑھیے جو کہ یقیناً پڑھیے وہ نماز ہون تک میرے کول ہوندی. آج فاجر دی نماز قائم ہوندی، دائم ہوندی، پختہ ہوندی، پکی ہوندی، زندہ ہوندی، تابندہ ہوندی، مگر میں نماز پڑھیے پر نماز دی قدر نہیں کر سکیا. قربانی کرن نو ہزار ہا لوگ نہیں، لاکھوں ہا لوگ ہونے، عربی بھی ہونے، عجمی بھی ہونے، ہندی بھی ہونے، سندھی بھی ہونے، مگر شاید قربانی کرن والے لاکھوں کہا لوگاں وچوں
قربانی دائم اور قائم رکھن والے شاید گنتی دے لوگ ہوں گے. قربانی کرن مشکل نہیں، جی میں جو نماز پڑھن مشکل نہیں، وضو کرن مشکل نہیں، وضو دا باقی رکھن مشکل ہے. اگر اسا دنیا داری دے وچ آ جاؤں تو کاروبار کرن مشکل نہیں، کاروبار نو سنبھالن مشکل ہے. سونا خریدنا مشکل نہیں، سونے دی پرکھ، سونے دی خرید، سونے دی قدر کرن مشکل ہے. پچھلے دن میرے ایک دوست ہیں سنارن، میں انہوں کو چلا گیا تے انہاں ایک زیور ہاتھ وچ لے کے تے پتھر دی وٹی دے ہوتے نا گھسایا. میں انہوں نے پوچھا، میں کہ جی یہ جڑی پتھر دی وٹی ہے ایک مخصوص ہوندی ہے، انہاں کہ اس نو کسوٹی آدا. میں 50 سال اپنی عمر دے وچ کسوٹی پہلی باری دیکھی. پڑھن نو کتاباں دے اندر، بولن نو تقریراں دے اندر، لکھن نو اپنی تحریرات دے اندر خدا جان دے کئی بار لکھیا، سنیا، پڑھیا ہونے، مگر ویکھیا پہلی بار یہ کہ کسوٹی اس نو آدھے. میرے عقل، فہم و فراست، میرے ذہن عقل وچ بھی نہیں کہ کسوٹی ایسی ہونی ہے. میرے ذہن دے اندر کوئی مشین دی طرح، کوئی پرزے دی طرح کوئی ایسی چیز ہونی ہے جس جڑی وزن کرن واسطے یا انہوں کھچن واسطے یا انہوں کوئی مسئلہ، مگر وہ دے ویسے پتھر دا پتھر. تو میں عرض پیا کرتا میں چیز دا خرید لینا، کاروبار دا کر لینا، علم دا پڑھ لینا، وضو طہارت کر لینا، نماز دے نیت کر لینا، سجدے 4 8 12 16 کر لینا، یہ مشکل نہیں. 2-4 لاکھ روپیہ لا کے حج پڑھنا مشکل نہیں. 20 30 40 50 یا لاکھ تک دا بکرا یا چھترا یا بچہ یا کٹا لے کے قربانی کر چھوڑنا، ذبح کر چھوڑنا، گوشت کھا لینا یا ونڈ لینا مشکل نہیں. مشکل ہے اس شے نو باقی رکھنا. قربانی کرن تو پہلے قربانی اپنی دیونا ضروری ہے. پہلے سیکھ قربانی شائع کیا ہے. سانو علماء نے یہ دسیا 52.5 تولے چاندی یا 7.5 تولے سونا یا اس دے برابر مالیت دا مالک ہووے اور ضرورت تو ودھ کے ہووے اے چیز، تو پھر ادھو تے قربانی واجب ہے. یہ بھی حق کے مسئلہ، مگر میرا تے یہ طریقہ ہی نہیں، یہ راہ نہیں. میری جو راہ ہے وہ صوفیت والی کہ 7.5 تولے سونے جتنا ایمان ہوگے. بندے دا ایمان کم از کم 7.5 تولے ہوئے، اتنا پختہ تے پکا تے اتنی قیمت والا ہوئے جتنا 7.5 تولے سونے دی قیمت ہے. جتنا بندے کو اگر اتنا ہوئے انہوں سنبھال کے رکھن لگیا، محنت تے کوشش تے کاوش کر دے، ایمان دی اتنی سنبھالن واسطے کوشش تے کاوش کرن والا ہوئے، یقین جانو میں کسے دے تے گل نہیں کر رہا. من حیث القوم اساں اپنے ایمان دی حفاظت کرن واسطے ایک ٹکا برابر بھی کوشش نہیں کرتے، رتی برابر بھی کوشش نہیں کرتے. اساں تے ایک عادتن طہارت بھی کر دیں تے عادتن، وضو بھی کر دیں تے عادتن، نماز پڑھتے ہیں تے عادتن، پھر گالی گلوچ تے زہر اسی عادتن ہی کٹ دیں. دعا منگنی ہوئے تے عادتن سانو ربنا آتنا فی الدنیا تو علاوہ کوئی دعا ہی نہیں آتی. عوام دی گل نہیں، میں بہت سارے مولا نا قسم دے لوگ ویکھیں جنہاں نو دعا منگنی اور دعا منگاونی نہیں آتی. ہزارہ نمازی تو سب ہم سب سمیت نماز پڑھتے ہی نماز پڑھا نہیں سکتے، اذان عمدیے پر اذان پڑھ نہیں سکتے. بال جم پوے تے اذان مولوی صاحب آ کے آکھے، حق اے نہیں.
قربانیاں کر اس طریقے تے کر کے قربانی بن کے جاوے. انہوں قائم تے دائم رکھنا ہے. ان دی عزت تے قدر اتنی کر کہ اے زندہ تا بندہ ہو کے رب دی جناب وچ جا کے عرض کرے اللہ فلاں بندے تیری رضا واسطے قربانی کی دیئے اس واسطے میں نو باقی رکھ. پتہ نہیں قیامت کداں آسی. تے سونے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے قربانی دا جانور اس بندے نو اپنی کانڈ تے بہا کے پل صراط دا سفر کرا کے جنت وچ داخل کرے سی. قربانی دا جانور تو ہویا جنتی تے اساں تے او کام ہی نہ کیتے پھر سانو ہی چالے سی. غور کر فکر کر. قربانی دا جانور تے جانور ہی تے زندہ تا بندہ ہو کے لگا گیا اللہ کو تے سادے بھی عمل نہ ہوئے انہی کانڈ تے بیٹھن جو گے. مسلمانہ سوچ صرف جانور دے کے خوش نہ ہویا کر. عید دی نماز پڑھن واسطے تاسا بڑی ہوشیاری نال اچھے تے چنگے کپڑے پا کے تے بڑی تیاری نال آئے. اسے دن 7:30 نماز پڑھی عید دی محبت نال 1:30 بجے اذان تے 1:45 جماعت ظہر دی ہوئی نہ اذان سنی نہ نماز پڑھی. تو سا دسو میں اگر آکھا تے پھر بن جائے گا فتوہ ہوئی سے پھر آدھے لوگ مولوی سے فتوہ دیتے ہون تے فتوہ بھی نہیں فتبہ آدھے لوگ مولوی فتوہ دیتے. میں فتبے دیوان واسطے نہیں اپنے اندر تو فیصلہ کر فتوہ اپنے واسطے دے. جس نے عید دی نماز پڑھ کے بکرا تے قربان کر چھوڑا تے ظہر دی نماز نہیں پڑھی اودی دس ہوئی ہے کہ نہیں میری ہوئی ہے کہ نہیں اپنے واسطے دس. عصر نہیں پڑھی مغرب نہیں پڑھی فجر نہیں پڑھی عشاء نہیں پڑھی ہفتہ نہیں پڑھی مہینہ نہیں پڑھی 6 سال بلدہ والا آیا پھر بھاج کے آگے اسے عید قربانی واسطے کہ اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر پڑھنا چاہیے. میں مخالف نہیں. جمعہ تے پڑھیا تے ظہر دی نماز عصر دی نماز تے پڑھی نہیں. جمعہ تے پڑھیا تے مغرب تے پڑھی نہیں. جمعے واسطے آ گئے ہیں آج فجر تے پڑھی نہیں. جنازے واسطے پہنچے ہیں فرضی نماز تے پڑھی نہیں. میں فتوہ نہیں دینا. فتوہ اپنے مفتی تو پوچھ. فجر دی نماز نہیں پڑھی 11:30 جنازہ پڑھ لی جنازہ ہو یا نماز ہوئی ہے ایک دس یا دونوں ہو گئے یا دونوں نہیں ہوئے. فتوہ پوچھ مفتی ضمیر تیرے وچ رہ دے. قربانی کر. سونے نبی علیہ السلام نے فرمایا چھری چلیے پہلا قطرہ قربانی دے جانور دا خون دا پہلا قطرہ زمین تے گرن تو پہلے رب اس دی بخشش فرما دے. پاک ہو گئے اسے 7:30 6:30 6:45 7 بجے عید دی نماز اس اگلے ہفتے انشاءاللہ ہو جا سکے. 6:30 تو لے کے 7:30 تک آخری ٹائم 7:30 ہونا ہے. 7:30 تک 7:30 بجے میں ہو گیا جنتی. 8:30 جھوٹ تے شروع ہو گیا. 9:30 اکھاں دیکھنا شروع کر دیتا. 10:30 باہر نکلے شہر تے بازار نو. 11:30 رشتہ داراں کو. 12:30 تے 1:30 نماز ظہر دا ٹائم ہویا تے پڑھی نہیں. پہلا جنتی ہو کے نماز نہیں پڑھی یار. ذرا سوچ جنتی ہو کے نماز نہیں پڑھی. جنتی ہو کے اکھ دا حیا باقی نہیں رکھیا. جنتی ہو کے گالی گلوچ. جنتی ہو کے تے برے کام یار. رب کعبہ دی قسمی نماز عید پڑھن تو بعد قربانی دے جانور دا خون دا پہلا قطرہ زمین تے گرن تو پہلے تو جنتی ہے. کیونکہ میرے نبی فرمایا وہ جنتی ہے. واہ مؤمنن شرط ہے کہ وہ ایمان والا ہوگے.
پہلے بھی ایمان والا ہوئے، اگر ایمان نہیں، یہ بھی قرآن من عمل صالحا من ذکر او انثی وہو مؤمن، فرمایا مرد ہوئے چاہے عورت ہوئے عمل کرے چنگے، شرط ہے کہ مومن ہوئے تے رب اسے قبول ضرور کر دے۔ اگر مومن نہیں، ایک نماز نہیں، لکھوں کہا سجدے تو سجدہ کی دی رکھے، او دا سجدہ قبول نہیں ہوتا۔ ایمان والا کون ہے؟ قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ۔ 12 چیزاں رب نے ارشاد فرمایا، اپنے پیو ماں تو، اپنی اولاد تو، اپنی ازواج تو، اپنے اموال تو، اپنے خرید اور فروخت کرنے والے اموال تو، اپنے مساکن، اپنے گھراں تے کوٹھے تے بلڈنگاں تو ودھ کے اگر تسی میرے مصطفیٰ نال محبت نہیں کر دے تسی ایمان والے نہیں۔ بس 4 بال داڑھی دے نہ رکھ سکے حاجی صاحب، ٹائم نال نماز نہ پڑھ سکے غازی صاحب، اپنی زبان نو جھوٹ تو نہ پکڑ سکے، اپنی زبان تے کنٹرول نہ کر سکے، اپنی اکھ تے کنٹرول نہ ہو سکیا، اپنے ہاتھ تے پیر تے دل و دماغ تے سوچ تے فہم فراست دے ہوتے کنٹرول نہیں ہو سکیا، پھر بھی اسا مومن۔ اللہ پاک جو لوگ قربانی کر رہے ہیں، یہ سجا قربانیاں، یہ سجا نمازاں اپنی بارگاہ کے اندر قبول اور منظور فرمائے۔ 2-3 منٹ باقی ہیں، فہد بخش میلادی چھوٹی جی نعت شریف سنن انشاءاللہ، اس کے بعد اذان اور نماز۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔